وسلموا على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات تے جنہ حضرات نے درود شریف پڑھے ہے وہ قریب قریب ہو جائے کرسیاں والے ہیں دے علاوہ تو انہوں استثناء حاصل قانونی طور سارے حضرات جنہ نے درود پاک پڑھ لے بالکل قریب ہو جاؤ درمیان وچ جگہ خالی نہ ہو جس میرے بھائی کو نظر آ رہی ہے دروازے والے ساتھی ذرا آگے ہو جائے آجو ماشاءاللہ ماشاءاللہ بھئی ماشاءاللہ ماشاءاللہ اجازت ہے اتاروں دیں بھئی اجے تسی میرے آنکھیں لگے نہیں جنہ میں چاہنا جب اگے جگہ خالی ہے جنہوں نظر آن دی آپ پہ اگے ہو جائے تو جو نظر نہیں آ رہی ہو نال دینا پوچھ کے اگے ہو جائے آجو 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 ماشاءاللہ انتہائی قابل عزت احترام معزز محترم حضرات علماء کرام قابل عزت احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں واجب التکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤ بہنوں فضیلت الشیخ عالم با عمل عرض العزیز شخصیت حضرت مولانا عبد الرحمن جوہر صاحب حافظہ اللہ تعالی دامت برکاتہ العالیہ برادر عزیز محترم جناب مزمل بخاری صاحب بہت ہی پیارے دوست مزمل نویس صاحب انہاں دی اور انہاں دے رفقا دی پیار بری اور خلوص دعوت دے بڑی تیزی نال جنگ تو سفر کر کے اس ارادے نال گڈی دوڑائی کہ اسی لیٹ ہو گئے اتھے آ کے پتہ چلے بھی میری واری نہ آوے تو میں کی کروں مولانا
مولانا نے اعلان فرمایا بھی خطیب صاحب مولانا امان اللہ مجاہد صاحب جو کہ میرے بڑے اچھے دوست سی، اللہ انہوں دی قبر نو جنت دا باغ بنائے، انہوں نے صاحبزادے چند منٹ بیان کرن گے۔ میں نے آج پتہ چلے بھی بھابیاں دے چند منٹ کنے ہوندے۔ یہ تو مولانا دا ماشاءاللہ جسم دیکھ کے جدو سامنے ہوندے نا تو خطیب ڈر کے تقریر چھڑ دینا۔ دوستو بہت ہی وقت قلیل ہے، سحری دا وقت بھی ہونے والا ہے، اگر اس گھڑی نو ویکھاں تے سحری قضا ہو گئی ہے اور جڑی تسی مولویاں لے لائی ہے۔ میں انگلینڈ بھی گیا تے سامنے والی گھڑی دے سیل جدو مک جاندے نے نا پھر مک کے ہی رہندے نے۔ یقیناً میں 98% مسیتاں ویکھیاں نے سامنے والی گھڑی انجی ہوندی۔ تو بہرحال میں انتہائی اختصار دے نال تواڈے کچھ گلاں سماعتاں بھی نظر کراں گا۔ یہ میرا تیسرا بیان ہے تے گلے بڑے تھکے ہوئے نے، جے گلے کدی کرایہ تے ملدے تے اسی 4 سپیر رکھنے سے۔ ہن تھوڑا جہا تسی ساتھ دیو، ویسے تانوں عشاء تو بعد تراویحاں تو بعد مولویاں نے پنجیا ہے ہن تہاڈا امتحان، بارہ تھوڑا جہا تسی میرا ساتھ دیو، کیونکہ سبحان اللہ دے بغیر ساڑی تقریر چلدی نہیں۔ تھوڑا جہا زور لاؤ بھائی۔ اللہ تانوں سلامت رکھے تے جڑا اچھی سبحان اللہ کہے دعا کراں گا اللہ قبولیت والا حرمین دا سفر نصیب فرمائے گا۔ تو جڑا ہور اچھی سبحان اللہ کہے خدا او دی نسل وچ بھی کوئی نافرمان پیدا نہ کرے، اللہ او دی نسل وچ کوئی قادیانی پیدا نہ کرے، کوئی رافضی پیدا نہ ہوئے، ساڑیاں نسلیں کوئی مشرک پیدا نہ ہوئے، کوئی بدعتی پیدا نہ ہوئے۔ قیامت تک خدا ساڑی نسل جو پیدا کرے جڑے خدا دے راج دا ڈنکا بجاوے، محمد دے رواج دا ڈنکا بجاوے۔ اللہ دے راج ورگا راج کوئی نہیں، نبی دے رواج ورگا رواج کوئی نہیں۔ زمانے دے رواج ایک پاسے، برادریاں دے رواج ایک پاسے، فرقیاں دے رواج ایک پاسے، سارے رد کیتے جا سکتے ہیں، پر کامیابی ادو ملنی ہے جدو سارے رواج پیچھے سٹ کے آمنہ دے لال دے رواج تے عمل کران گے۔ اللہ کہتا ہے عمل کرنا تیرا کم ہے، قبول کرنا میرا کم۔ اللہ دے راج نو زوال نہیں، حضور دے رواج نو زوال نہیں۔ پھر چپ کر گئے ہو انجنا تسی کو بولو یا نہ بولو، ڈبے آخر تے کھلن۔ یہ صرف تنہوں وکھا کے جا رہے ہیں بھی ہیں صحیح، پر کھلنے آخر تے نہیں۔ پاہمیں سجے ویکھو، پاہمیں کھبے ویکھو، پاہمیں ڈبے ویکھو، پاہمیں اگے ویکھو۔ تسی کہتے ہیں مولویاں ڈے ڈگو لائے نے تے تواڈے پیچھو نے۔ بھائی اللہ دا راج اس سارے نبیاں نے آ کے ایو ہی دعوت دیتی ہے کہ راج کس دا؟ کس دا؟ موحد بندے بیٹھے ہو، کس دا؟ پوری کائنات راج کس دا؟ اے کوئی راج ہے جڑا 6 مہینے بدل جائے، اے کوئی کرسی ہے جڑی 4 سال بعد بدل جائے، اے کوئی کرسی ہے جڑی 20 سال بعد ریٹائرمنٹ مل جائے، اے کوئی کرسی نہیں۔ کرسی ہو دیئے جدی آیت الکرسی ہے۔ راج اس دے جس دا راج ہے جنہوں زوال نہیں، جنہوں خوف نہیں، جنہوں خطرہ نہیں، جڑا ساری دنیا وہ دے خلاف ہو جائے وہ دے راج نو ایک ذرہ بھی نقصان نہیں پہنچا سکتے۔ تے اس راج جو کیوں نہ مان لئیے کہ سارے کمزور نے او شہزورے، سارے فقیر نے او دستگیرے، مقدی مکائیے سارے مگتے نے او داتا ہے۔ کون ہے؟ کون داتا ہے؟ کون داتا ہے؟ کون داتا ہے؟ اللہ ہے تے کلہ ہے۔
اللہ ہے کلا ہے۔ اللہ فرماتا ہے گل سن بندے، میں تینوں پیدا کیتا ہے، میں تینوں سر تو لے کے پیراں تک تیرے 360 جوڑ بنائے نے، اکھاں میں دتیاں نے، ویکھنا غیر وال نہیں، زبان میں دتی ہے، ترانے غیر دے نہیں پڑھنے، وال میں دیتے نے، لٹاں غیر دے نام دیاں نہیں رکھنیاں، مال میں دیتے نے، غیر دے نام تے نہیں ونڈنا، پیسے میں دیتے نے، غیر دے نام تے نہیں ونڈنے، جانور میں دیتے نے، غیر دے نام تے نہیں ونڈنے، امید تعداد میں دیتی ہے، غیر دے نام تے نہیں دینی۔ کیوں؟ اللہ کہتا ہے میں تینوں سب کچھ دیتا ہے، اے جڑا تینوں میں متھا دیتا ہے نا، اے ٹکان واسطے دیتا ہے، اپنے نہ لان واسطے نہیں دیتا۔ متھا اللہ دے نہ ٹکان ہے، اللہ نہ لانا پنجابی سمجھ دیو، بلکہ جی وابی پنجابی نہ سمجھیں تو کون سمجھے؟ یقین جان، ایک ہوندہ متھا ٹکانا، ایک ہوندہ متھا لانا۔ متھے لان دا معنی ہوندہ مقابلہ کرنا، متھے لان دا معنی ہوندہ مدے مقابل آ جانا، تے متھا ٹکان دا معنی ہوندہ ہاری من جانا۔ اللہ کہندہ ہے متھا لانا نہیں، میرے اگے متھا ٹکانا ہے، لانا نہیں۔ یا اللہ کوئی مثال دے، ٹکان والا کون، لان والا کون؟ فرمایا متھا ٹکان والا آدم، میرے نال متھا لان والا شیطان، متھا ٹکان والا نوح، لان والا کنان، متھا ٹکان والا ابراہیم، متھا لان والا نمرود، متھا ٹکان والا موسیٰ، متھا لان والا فرعون، متھا ٹکان والا مصطفیٰ، متھا لان والا ابو جال۔ ہن آپے دیکھ، آدم دی عظمت ویکھ، نوح دی عظمت ویکھ، ابراہیم دی عظمت ویکھ، اسماعیل دی عظمت ویکھ، یوسف دی عظمت ویکھ، موسیٰ دی عظمت ویکھ، آمنہ دے لال دی عظمت ویکھ۔ جن نے بھی میرے نال متھا لایا نا، میں وہ دیتے لعنت برسائیے، تے جن نے ٹکایا ہے میں وہ دیتے رحمت برسائیے۔ تکبیر، تکبیر، مصطفیٰ، صحابہ، حسن و حسین۔ متھا لانا نہیں، متھا بولو نا یار، متھا کہ دی اگے ذرا بولو گے تو گل بنے گی۔ تے 2:45 تک میں نے سپریم کورٹ ٹائم دیتا ہے کہ میں سپریم کورٹ تو اگے ایک منٹ نہیں جانا، حالات ٹھیک نہیں، جج خط لکھ دیں، خاک تسی انصاف کرنے، جڑا جج کہے میں نو خطرہ ہے صدقے ہو توڑے، اور پھر او دے عدل لو منیے نا، او جی دے عدل لو زوال نہیں، یہ کرسی تے بہ کے بھی سکون نہیں تے چھڑ دیو۔ کیوں؟ عدل کریں تے فاجی اسی کدی ختم پڑھیا نہیں، لیکن تُس لمحے پہ جاؤ میں توڑو تے کل والا پڑھ دیں، ہاں پر سانو کٹے سیباں تے کوئی نہیں پڑھن دیندہ، بندیاں تے کیویں پڑھن دے گا؟ میں زور لایا تو تانوں لانا پینا ہے۔ عدل کریں تے تھر تھر کمبنی، اچیاں شانہ والے فضل کریں تے بخش جان، اے میں ورگے مکالے یہ میں ویکھاں عملاں والے تے کچھ نہیں میرے پلے، جے میں ویکھاں تیری رحمت والے، میری بلے بلے بلے، جے میں ویکھاں تیری رحمت والے، میری بلے بلے بلے۔ قل یا عبادی الذین اسرفوا علی
तक़नतू मिर रहमतिल्लाह, ला तक़नतू मिर रहमतिल्लाह, ला तक़नतू मिर रहमतिल्लाह, इन्नल्लाह यग़फिरुज़्ज़ुनूब जमीआ, इन्नहु हुवल गफ़ूरुर रहीम। आवाज नहीं आई, जरा सुभान अल्लाह दी छलनी चाहिए। फरमाया ला तक़नतू मिर रहमतिल्लाह, मेरी रहमत तो मायूस नहीं होना। मेरे मुअज़्ज़ज़ सामीन, अल्लाह दा बेऐब राज है, अल्लाह दा बेमिसाल राज है। अल्लाह दे राज नू खतरा कोई नहीं, अल्लाह दे राज नू ज़वाल कोई नहीं। अल्लाह बेऐब है, अल्लाह बेमिसाल है, अल्लाह ला रहब है, सारी कायनात दा रखवाला है, निज़ाम चलाण वाला है। यो वजह है जदों बंदा मसीते आउंदा है, वुज़ू करदा है ते वुज़ू करके सब विच खड़ा हो जांदा है। अगला इख्तलाफ बाद च कित्थे बनने ने, इंज विच कोई इख्तलाफ नहीं। घबरा गए हो क्यों जी? देवबंदी, बरेलवी, वहाबी, हयाती, ममाती, समाती, जमाती, नक्शबंदी, सोहरवर्दी, कादरी, चिश्ती, हनफी, मालिकी, शाफी, हम्बली, सारे ही नहीं। इंज क्यों कर देने? ओ भाई रफ़ायदैन, तुहानू इक्को ही गल याद है, मेरी तो सुनो। ओ इंज क्यों कर देने? बंदा जदों मसीते आ जांदा है, सब तो पहले इकरार करदा है बड़ा दौलतमंद हां, पर कुछ नहीं ले आया। चाबियां घर रखाया, मिल छोड़ाया, कारखाना छोड़ाया, बीवी छोड़ाया, बच्चे छोड़ाया, अल्लाह सब को छोड़ाया, कुर्सी भी छोड़ाया, बड़ी गार्ड ते गनमैन भी छोड़ाया। ऐ देख तेरे दरबार दे अंदर मैं हाथ खड़े कर लेने, कुछ नहीं ले आया। आवाज आउंदी है जरा जी, आवाज आउंदी है, मैनू इहो जे बंदे पसंद ने। खाली हाथ आया करो, झोलियां भर के जाया करो, खाली हाथ आया करो, झोलियां भर के जाया करो। इस वास्ते जज़ाकल्लाह बेटा, माशाअल्लाह। नहीं नहीं बंदे सखी बैठे नहीं थे, एवें कहंदे भाभी पंजन नहीं मनदे। नारे तकबीर, अल्लाह सलामत रखे बेटा आपको। फरमाया अल्लाहु अकबर। किया क्या सो पढ़ो। हजरत जी जल्दी तस्वीर खींच लो, सारे कहने साड़ी खींचो। तुसी यारे ला लिया मेरी कौम ने, मैं बड़ी मुश्किल इन्होंने लैन ते चढ़ाया। एक फोटो की खातिर सारे उहदे वाल वेदे, कैमरे वाले भाई सारे दी फोटो खिंची, लेकिन जिहदी मैं गल कर रहा उन्होंने सारे दी खिंच रहा। अल्लाहु अकबर, हाथ खड़े कर ले। अल्लाह फरमांदा अगली गल कर, सुबहानकल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक। अल्लाह कहता इत्थे ही रुक, इत्थे ही रुक। कुर्सी अगे करो ना थोड़ी जी, ताकि मैं थोड़ा दीदार भी तो करना है ना। माशाअल्लाह। तो तुम उठ के जाना भी नहीं, मेरे ख्याल है तुम वजीर खजाना हो, जरा मौलवी ज्यादा तुम सद लेंदा। यकीन जान मैंने शक पिया खड़ा है, वो टुरदे मौलवी कहते सानू टोरो। हाँ मैंने शक पै गई है। तो वजीर खजाना बाहर ही होवे ना, हजरत नूं तुसीं वजीर खजाना बनाया, तुसीं चाहते हो चलो ऊंज वर्जिश नहीं करते तो इंज तो करनगे ना। अल्लाह हजरत नूं सलामत रखे, अल्लाह बरकत दे, तौहीद सुन्नत दे, अल्लाह पाक एक फुल महकदे ही रहन। पढ़ो जरा सुबहानकल्लाहुम्मा व बिहम्दिका। आहा यकीन जानो बंदा नमाज समझ ले ते शिरक दे नेड़े ही ना जाए। व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक। इत्ते हजरत नसीरुद्दीन ने आखिया सी किससे मांगे कहाँ जाए,
میں حاجت روا کون ہے؟ کس سے مانگے کہاں جائیں، کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ کون مقبول ہے، کون مردود ہے، بے خبر کیا خبر تجھ کو کیا کون ہے؟ جب تو لیں گے عمل سب کے میزان پر، تب کھولے گا کہ کھوٹا کھرا کون ہے؟ سب کا داتا، بڑو سارے، سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، آواز آئے، سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ، یا اللہ جو زور نل پڑے انہوں فالج تے کینسر تے شوگر نہ ہوئے، سب کا داتا ہے تو، سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے؟ حضرت شیخ اگلا شعر نے کمال کر دیتا، انبیاء اولیاء، انبیاء اولیاء، انبیاء اولیاء، اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ بنی، انبیاء اولیاء اہل بیت نبی، تابعین و صحابہ پہ جب آ بنی، انہوں نے کیا کیا؟ گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ پڑھ دیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین۔ بھلا ہوئے عمران خان دا جائے ایت تے سکھا چھڑیے مڈیاں نو۔ میں ایک مڈے نے پوچھا باؤٹ کے نہ جانے کہندا ایاک نعبد و ایاک نستعین۔ میں کہ یاد پر ایت تے یاد کر لا، ایاک نہیں، انہیں آکھا جیڑا مرضی ہوئے، سانو تے عمران خان آکھا ایاک، میں کہ نہیں ایاک نہیں، ایاک نعبد وَإِيَّاكَ نَسْتَعِينَ۔ تو اسی علماء تے اپنا ترجمہ کر دینے تے میں ذرا پنجابی جو ڈھیڑ ترجمہ کرن لگا، ایدہ معنی اے وے اللہ جو کچھ دیواں گے تینوں ہی دیواں گے، جو کچھ لواں گے تیرے کولو ہی لواں گے۔ ہائے ہائے، جو کچھ دیواں گے کیونکہ جڑی شاہ تیرے دین دیئے تینوں دیواں گے، وہ کیڑی شاہ کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ نماز بھی تینوں دینی ہے، قربانی بھی تیرے نا دی دینی ہے، جینا بھی تیرے نا تے، مرنا بھی
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اللہ بھوک ویکھ کے میں کو پریشان ہوا، پیاس ویکھ کے میں کو پریشان ہوا، جنازے ویکھ کے میں کو پریشان ہوا، کاروبار نو نقصان ویکھ کے میں کو پریشان ہوا۔ میرا تے عقیدہ ہے انا للہ و انا الیہ راجعون۔ اللہ سب کچھ تو تھلے پھٹے تے رکھی ہے، جدو جل چاوی اتے لے جائیں، جدو ہے ہی سب کچھ تیرا۔ ایاک نعبد، بولو نا یار ذرا، ایاک نعبد و ایاک۔ آہا، سلیمان علیہ السلام بیٹھے نے کہ کیڑی سکا ہویا بیر گھسیٹ دی ہوئی، کوئی کلو لے آنی ہوئی، آدھا کلو کیڑی پائیا چھٹاکی، چلو آدھی چھٹاکی تولا گل رتی تو بھی گھٹ گئی، کنہ کیڑی لے آئی ہونی۔ اللہ دے نبی نو کہہ دیئے سلیمان جی اے تحفہ لے آئیاں، تیرے لئے ہدیہ لے آئیاں۔ سلیمان علیہ السلام نے بیر بیکھیا تے مسکرا کے کہنے لگے ہاں ہاں ماشاءاللہ، میرے بادشاہی بیران دی کمی سی نا، بڑا تحفہ لے آئی تے بڑی چوڑی ہو کے کہی لاؤ تحفہ۔ اے جی میں تسی مولویوں نے سوٹ دیں دے ہو، یقین جانو میں دکان تے بیٹھا سی، شیخ ایک بڑا چنگا بھلا پراڈو تے بندہ اتریا، یار کوئی سستا جیا سوٹ دیں۔ 25واں روزہ تھی، میرے منہ چ نکل گیا سر جی مولوی نے دینا ہے۔ یقین جانو کہنے لگے تو انہوں نے پتہ لگا میں کہ جڑا بندہ سستا ترین سوٹ منگے نا اے مال مولوی دا ہی ہوندہ ہے۔ اچھا مولوی نو دیکھ کے کہنا سوال ہو عید میں بیکھنے پایا ہویا، مر گیا مولوی، پھنس گیا۔ اے امیر لوگوں خدا دل نکے دیتے نے، غریبوں خدا دل بڑے دیتے۔ ایک خاتون آئی پراڈو تے اتری، بڑی اچھی گڈی تے، کپڑے والے دکان، بھئی کوئی سستا تا سوٹ دے دو۔ باجی کیا کرنا ہے، تو نے تو کبھی سستا سوٹ خریدا ہی نہیں ہے، تو برینڈڈ چیزیں پہنتی ہے۔ انہوں نے کہا نہیں میرے بیٹے کی شادی ہے تو ہمارے جو کام کرنے والی ہے نا میں نے اس کو دینا۔ تھوڑی دیر گزری تو کم والی آ گئی، باجی جڑا تہاڈی دکان ہے سب تو مہنگا سوٹ ہے نا وہ دیو۔ کی کرنا ہے؟ کہ میری مالکن دے منڈے دی شادی ہے، انہوں دے نہیں سمجھ آئی۔ وہ دا امیر زادی دا دل ویکھو تے غریبنی دا دل ویکھو۔ کسی غریب دا مذاق نہ اڑایا کر، ہو سکتا ہے کل تینوں رب گلیاں چ ککھ چنن والا بنا چھڑے۔ کسی غریب دی قربت دا مذاق نہ اڑایا کر، ایک تھیلے دا آٹا دے کے 10 تصویرہ نہ کھچایا کر، کدے خدا تینوں در در دا منگتا نہ بنا دے۔ وہ کر سکتا جے، دیر بھی نہیں لگ دی، ایس سیکنڈ بھی نہیں لگ دا، شائیاں اجاڑ کر رکھ دیندہ ہے خدا۔ سلیمان علیہ السلام نے ایک بیر پکڑیا تے جدو گل کی تھی نا کہ ہاں ہاں بڑا تحفہ لے آئی ہیں، کیڑی نو غصہ چڑھ گیا، انی خجل ہوئیاں کہ تو گھسیٹ کے لے آئیاں تے تاکی نہیں پئی۔ کیڑی کہن دیئے رکھو بیر پر میرے سوالان دا جواب دے، پوچھ کیڑی ہے۔ کیڑی کہن دیئے جڑیاں تسی عبادتہ کر دے ہو، نمازاں پڑھ دے ہو، ایو دی شایان شان نے۔ حضرت سلیمان کی آنکھوں سے آنسو آ گئے، رو کے کہتے ہیں کون ہے جو خدا کی شایان شان عبادت کرے؟ تو کیڑی کہن دی جیو جیاں بھی تسی عبادتاں کر دے ہو، کہتی انہیں بھی آکھیا ہے
بھی کیسی عبادت بھیجی ہے قبول کر لینا نا جی کر لیندے تو پھر میرے بیر نو قبول کیوں نہیں کر دے حضرت سلیمان وجد چاہے نبی بھی سن تے بادشاہ بھی سن کہندے نے خوش کیتے ہی کیڑیے مانگ کی منگ دیئے آئے ہائے مانگ کی منگ دیئے تے کیڑی آکھن لگی تسی دیوانا لے کدو دے بنے ہو آئے ہائے اے تسی دین والے کدو دے بنے ہو نہیں کیڑی منگ اللہ دے نبی اے دعویٰ بڑا پہ کر دے ہو اوکھے ہو گے نہیں منگ کیڑیے کی منگ دیئے کہہ دیئے نہیں ٹل دیتے دو گلہ پوریاں کرو اللہ جتنی روزی لکھی ہے ایک دانا بڑھا دے ہو جتنی زندگی لکھی ہے ایک دہاڑا بڑھا دے ہو اللہ دے نبی دیاں چیخاں نکل گئیاں فرمایا کیڑیے ہاتھ ہولا رکھ رک ودانا گھٹانا بھی رب دے قبضے چے زندگی ودھانی گھٹانی بھی اللہ دے قبضے چے تے کیڑی کہن لگی جے نہیں دے سکتے تے دعوے نہ کیتے کرو اپنی حاضر چرو اللہ اکبر کبیرہ ہن بول ایاکا نعبدو و ایاکا نستعین جو کچھ دیوانگے تینوں ہی دیوانگے جو کچھ لوانگے تیرے کلو لوانگے کیونکہ سب کچھ تینوں دینا ہے سب کچھ تیرے کلو لینا ہے کیونکہ اسی کمزور ہیں تو شاہزور ہیں اسی منگتے ہیں تو داتا ہیں مشکل جو پھسن والے ہیں تو مشکل جو کڈن والا ہے ساڑھے سامنے تے رب دا قرآن موجود ہے حضرت آدم تے مشکل بڑی اللہ نو پکاریا حضرت نوح تے مشکل بڑی اللہ نو پکاریا ابراہیم تے مشکل بڑی اللہ نو پکاریا یوسف تے مشکل بڑی اللہ نو پکاریا زکریا تے مشکل بڑی پتر دی لوڑ پئی توڑی چپ میں نو خطرج پائی بیٹھی کہ دے کلو پتر منگیا زکریا علیہ السلام حضرت مریم بچیاں نے حضرت زکریا علیہ السلام نے اندر بٹھایا بارو تالا لایا حجرے مو تے چلے گئے تے یاد نہ رہا لیٹ ہو گئی آہا ہا ادھر حضرت مریم نو ماما پہنا ہے ان کے چلی گئے ہیں انہاں بیچاریاں نے شہری پکانی ہوں دی تو اسی پھڑ کے بٹھا لیا اچھا ساتھ واہ آئی تو پھر بیویاں دی موج ایک فیملی آئے سر ماشاءاللہ ماشاءاللہ یہ کہ اللہ میری ماما پہنا سلامت رکھے اے جڑے اسی ہے نا اسی بندے مرد اسی بڑے ناشکرے ہیں سارا سال سانو کھون دیا اسی ستے ہوئی دے او اٹھ کے پکان دیاں اسی پھر افطاری ویلے بیٹھے ہوئی دے دسترخوان تے آگ تے روزے نال کھلوتی ہوں دیاں تے پھر بھی چودھری کہتے کی کر دی رہنی ہے یقین جانو میرے واسطے چ ہوئے تو میں کہاں بی بی اتھے بیٹھے ذرا چودھری صاحب نو کہنا یہ پکوڑے نالو دا ہاتھ ہی پکوڑا نہ بنیا پیو کھا پی کی کر دیا رہ دیو اے گھر دیاں شہزادیاں نے اللہ دی قسمیں گھر دیاں ملکہ انہاں دی قدر کریا کرو یہ اسی سارے مولوی مسئلے کھل کے دست دئیے نا یہ ناشتہ تو آپ پہ نہ بڑھانا پہ نا مذاکر میں کردہ ناشتہ آپ پہ بڑھانا پہ نا تم وہ ایک عالمہ دی شادی ہوئی نا تو انہیں پہلے دن کیا تیرے باپ کی خدمت میرے حصے میں نہیں ہے شریعت یہ کہتی کہ خامد کے باپ کی خدمت کرو خامد بھی کو تھوڑا جب پڑھے ہونے کا بالکل ٹھیک تیری ماں دی خدمت میں کوئی نہیں کرنی کیوں میرے ذمہ داری نہیں ہے شریعت نے میرے تے نہیں لائی ہو سکا ٹھیک ہے چاڑو کوئی نہیں میں چلانا شریعت نے ذمہ نہیں لایا ہو سکا ٹھیک ہے ساریاں سندا رہا میں شرعی پردہ کروں گی انہیں کہا ٹھیک ہے انہیں کہا بھی یہ تے منو شریعت دا کپا لب گئی انہیں ساریاں سنیاں انہیں کہا شریعت دے مطابق چلنا ہے نا تے شریعت شادیاں چار نے انہیں آکھا تیرے پیو دی خدمت کریں گی ہے چبل نہ ماری کھاتے نہ ماری وہ ایک بندہ سی نا انہوں چاہ چڑھیا تو دی شادی کرن دا وہ دی بیگم ہے کہا لتا پانا دے آنگی پر انہوں چاہ سی انہیں کہا ٹھیک ہے پائی اخیر انہیں برات
چوری چوری تو تمہیں پتا ہے دوجی شادی دی برات بساں تے نہیں جاندی کیری ڈبے تے جاندی ماشاءاللہ جدو برا اس بی بی نو کدو پتہ لگ گیا سی آئی ڈی رپورٹر نے رپورٹ دے چھڑی بھئی دلہا شریف انہیں قرآن لیا چک حضرت جی سامنے رکھ لیا بی بی دی عادت ہوندی ہے تو تڑے تو ماشاءاللہ دیندار قرآن نے پنڈا تھاما چاہتا ہے اے 14 طبقہ دا سردار قرآن انصاف کری شاءاللہ راستے تے ایکسیڈنٹ ہوئے نہ دلہا بچے نہ براتی بچے نہ دلہن بچے اے قرآن انصاف کرے گا رولا پایا پنڈ دیا بیویاں کٹیاں ہو گئیاں اے قرآن انصاف کرے گا کوئی مولانا جیسا سیانا بندہ کلو گزریا انہوں نے کہا کی رولا پایا بیویاں انہوں نے کہا خامن دوجی شادی کرن گئے دا تے قرآن کلو انصاف پہ منگ دیئے مولوی صاحب نے آکھیا دلہا بھی صحیح آئے گا دلہن بھی آئے گی برات بھی خیر نہ لائے گی ہو سکا تو عالم لگا ہے ہو سکا نہیں ہو سکا تو انصاف کے تو کل مانگے قرآن کھولو تو کیڑی گل دا کہ خامن دوئی شادی نہ کرے کہ جنہوں تو جج بنایا ہے 4 دا حکم دیندہ نہیں سمجھ آئی جنہوں تو آکھے نا انصاف کر یہ 4 تو بعد انصاف کرے گا میری ماں میری بہن سن جدو سارے دروازے بند ہو جان وہ تو ایک دفعہ کال ملایا کر کدھر کدھر میں تے آیا تے میرے چھوٹے جی بچے نے میرے کاننے کہ انکل جی تو اسی سانو الف اللہ سنانی تے بڑا زور لگتا ہے تو صرف 500 لبے ہے بڑا زور لگتا ہے قسم ہے بھائی چلو میں ٹرائی مارنا چکے بچے نے منو آکے کیا ہے تو کی کہے گا عثمانی صاحب کنجوس نے تے میں کنجوس ہوتا تو توڑنا یاری ہونی سی ہون بولو ذرا جدو سارے دروازے بند ہو جان تے بندہ کال ملائے کس نال کس نال کہ سلطان العارفین نے جڑا جملہ کیا ہے نا مرشد مراد انہیں کملی والا مراد لے وہ کہندے نے کہ علی پی اللہ مشک مچایا تے جان پھلن تے آئی جیو مرشد کملی والا سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہہ دے تو جڑا ٹائم میں نو حضرت دیتا سی پتر ہو گیا ہے تے ہن میرا خیال ہے بھائی پہلے تو سی آپس سے مشورہ کرو
میں تے اجے تمید بننی ہے بھائی. چلو 5-7 منٹ میں حضرت کو ادارے مانگ لینا کیونکہ ساڑا ملک سارا بیرونی کردیاں تے پیا چلدا. ہن سانو عالمی بینک پتہ پیسے کیوں نہیں دیندا؟ وعدے واپس نہیں کردے. ماشاءاللہ اتنا زور پیسے دین تے نہیں لگدا جنہ زور دے کے لین تے لگدا. ہر بندہ اس نیت نال ادھار منگدا ہے ایک واری دے تے صحیح. ساڑھے جنگ دے علاقے نا دیہاتاں جڑے لوگ نا بابے سال بعد مسیطے وڑ دے. پہلے رمضان نو آئے جو حضرت جی عید پڑھ دن نا عید بابے ساڑھے دیہات دے عید پڑھن تو بعد باہر نکلے مسجد دی دیوار نو ہاتھ رہا مائی مسیط راجی روی یہ جوندے رہ. اگلے سال اے صدقے ہو جویں رمضان شریف مسیطاں دیاں رونقاں بڑھائیاں نے نا انہوں ہمیشہ انجی آباد رکھیا کرو. آمین. حضرت مریم نے کال ملائی اللہ وال. توجہ بھائی نہیں بھائی جزانی صاحب بیٹھ جاؤ. پچھلے بزرگ سانو ویکھنا چاہتے ہیں. کوئی گل ان اللہ مع الصابرین. کال ملائی حضرت مریم نے اللہ دنیا دے دروازے بند ہو گئے تیرا بوا کھلا ہے. تیرا دروازہ بولو نا یار. ساڑھے جنگ دے وچ شاہ جیونے والے پیر نے شاہ جیونے والے پیر نے تے او مریداں تے گئے تے مرید دی نویں مجھ سوئی کھڑی کہنے لگا مریدہ اے مجھ مینوں دے دے اللہ تینوں ہور دے گا. اگو مرید بھی کوئی ساڑی تقریر سنی پھر دس انہیں کہا اے میرے کول کھلوتی رہے جڑی اللہ ہور دے گا تو لے جائے. سچی جڑی گل انہیں کہا میرے چھوٹے چھوٹے بچے نے تے تیرا دل آ گیا تازہ سوئی مجھ تے یہ کھڑی رہے نا جڑا اللہ تو کہنا اللہ تینوں ہور دے گا اور تو ہی رکھ لیں. سارے دروازے بند. حضرت مریم نے کیا رحمت دا بولو یار رحمت دا. اے ہن وقت شروع ہو گیا جڑا میں کہہ رہا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا یہ ایک قطرہ رب بخش مینو تے کم بن جاوے میرا کیونکہ پیر پیغمبر رب منگتے تیرے تے چن سورج بکیاری جس نو چاوے ادی دے تے جس نو چاوے ساری. خاک مجھ میں کمال رکھا ہے خاک مجھ میں کمال رکھا ہے اللہ تیری رحمت نے سنبھال رکھا ہے. میرے عیبوں پر ڈال کر پردے مجھے اچھوں میں ڈال رکھا ہے. میں تو کب ہی کا مر گیا ہوتا مولا تیرے ٹکڑوں نے پال رکھا ہے. دل سے کشتہ وہ جوڑ دیتا ہے بات خدا پہ جو چھوڑ دیتا ہے اس کے جود و کرم کے کیا کہنے لاکھ مانگو تو کروڑ دیتا ہے. جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے. بے طلب ہی دیے جاتا ہے دینے والا ہاتھ اٹھتے نہیں کہ جھولی میری بھر جاتی ہے. مینوں کڑی لوڑے ستیاں کل جان دی میرا تے او مولا ہے اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم.
موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ میرا دل کر دے میں تیری مخلوق نو تیرا نظام چلاواں تیری خلقت دا. اللہ نے کہا موسیٰ جس کا کام اسی کو ساجے. نہیں یا اللہ میں تیرا کلیم نہیں. جی پھر دے مینوں ذرا اجازت. اللہ فرمایا رات نو ایک پانی دی بوتل پھڑ کے کھڑا ہو جا صبح دیکھاں گے. حضرت موسیٰ علیہ السلام اینج کر کے بوتل پانی دی پھڑی کھڑے نے کھڑے نے شیشے دی بوتل تھی کھڑے کھلوتے تھوڑی دیر بوتل ڈگ گئی ٹوٹ گئی. اللہ فرماتا ہے میرا کلیم ایک بوتل نہیں سنبھالی گئی نظام کیویں سنبھالے گا. اوئی اوئی ہے حضرت مریم نے دعا منگی یا اللہ بھوک لگی ہے دروازے بند نے خالو جی دور گئے نے بارو تالا لگا ہویا ہے تینوں تا صد مارے ہے تیرے بوئے نو بوت تالا ہی کوئی نہیں تا کی کوئی نہیں جدو ہی آئیے کھلا ہی ہوندہ ہے. پچھلی راتی رب دی رحمتی تے کرے بلند آوازہ رحمت منگن والیاں کار اے کھلا ہے دروازہ. ایک دفعہ پھر سبحان اللہ کو میدہ والی سبحان اللہ کو ٹل لا کے کہو تیری آواز اللہ ہونے ہونے قبول کرے تے جدو مسیح تو باہر نکلے آواز آئے پچھلے معاف نے اگے بندہ بنی. اللہ نے جنت جو بے موسم پھل حضرت مریم دے سامنے ڈھیر لا دیتے. شام نو آئے زکریا علیہ السلام قرآن بڑی دیانت والی کتاب کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا. بلے بلے دنیا چ نام و نشان نہیں شہر چ موسم نہیں لیکن دیکھو کمال ہے جی بیٹی کتوں آئے نے یا مریم اللہ لکی ھذا. اللہ دی قسم جدو قرآن کھولی دا نا اینج لگتا ہے جی سامنے بالکل سامنے زکریا علیہ السلام حضرت مریم نے پوچھ رہے ہیں یا مریم اللہ لکی ھذا. میرے مولانا نو فون نہ کرو میں چھڑن لگا. یقین جانا میں نے لگتا ہے بندہ فون کر رہا ہے بھی تھوڑی جی کونی ٹھوکو یہ نہیں نہ ہٹتا تے ہٹاؤ. اور بھائی میں شرافت نہ ہٹ جائیں گا میں جزاک اللہ یہ ایسی کرسی پلاسٹک دی میں تاں لئیے بھی ایسی کرسی دیو جنہوں چھڑن نو دل کرے. اس کرسی دے کی کرنے بندہ سدھا جیل. اسی کرسی نال پیار ہی نہیں کیتا خدا دی قسم اسی آیت الکرسی نال پیار کیتا. یہ کوئی کرسی ہے جڑی بے وفا ہے تھوڑی دیر دے بعد چوک کے لوگ گھر لے جان گے. یہ کرسی نہیں جو بندہ چکے کرسی وہ ہے جو خدا سنبھالے. بیٹی کتوں آئے نے سارے بے موسم پھل انہیں اے نہیں کہا ساری توڑے قدمہ دی برکت. میرا تے عقیدہ ہے تے توڑا بھی بالکل عقیدہ ہونا ہے نبی دے قدمہ جب برکت ہوندی ہے. گھبرا گئے ہو اے نبی دا جسم با برکت ہوندہ ہے لیکن مریم نے عقیدہ قائم رکھیا یا مریم اللہ لکی ھذا اگو کہہ دیا نے ہوا من عند اللہ. انہیں اچھی سبحان اللہ کا سینے ٹھنڈ پہ جائے. ان اللہ یرزق من یشاء بغیر حساب. میں جننے مرضی ترجمہ کراں پر بابے نے جڑا ترجمہ کیتا ہے کمال کیتا ہے. اگے سلطان باہو دا شیر تواڈی مرضی دا سی ہن اس ایت دی تحت میری مرضی دا ہے. بابا باہو پتہ کی کہندا ہے سمنا گل
साढ़े मौलवियों नूं ना जी सिर्फ अलिफ ला आउंदी है। मैं कहा पुत्र है शेर ही पढ़िया कर। यही सुल्तान बहुत है। उस आखे मैंने पता नहीं, मैं सफा अगला खोल लेना। आप कहते ने दाल दलीला और उच्ची मैं कोई जबरदस्ती आया। यकीन जानो मैं तरखान की कोशिश की है, झंग सी उत्तों जड़े दौड़िया मैं पहुंचया तो तुसी हुण सुभान अल्लाह। दाल दलीला छोड़ वजूद ते हो होशियार फकीरा अगला जुमला गौर ना सुनना। कहते ने बल तवक्कली पंछी उड़ दे ते पल्ले खर्च ना जीरा। ज़ख़ीरा आख बाहू रब रोज़ी देवे ते जड़ा पत्थर विच है कीड़ा। क्या बात है, थोड़ी मेहरबानी साहब बिच बन गया जलदानी साहब। अल्लाह खुश रखे भाई। ये जजदान नाल भी तो साड़ी निस्बत है ना। ये अल्लाह भेजे ने। हुण मेरे वाल वेखना, मैं तकरीर खत्म करने लगा। खुलासा जो वो बंदा समझ आएगी जो मेरे वाल वेखे। 100 साल के करीब ज़करिया अलैहिस्सलाम की उम्र है। इंज करके हाथ चुके ने, ऐ सफेद दाढ़ी ते फेरे ने, तो सफेद दाढ़ी ते फेर के आखन लगे मेरे वाल वेखना इंज। अल्लाह अगे तो चुप कर गया सा, मौसम नहीं रहा। अज मैनू पता लगा है जे देन ते आवें तो तू मौसम नहीं वेंदा। जे देन ते आवें ते मौसम नहीं वेंदा। जे मरियम नू बेमौसमे फल दे सकने ते मैनू बेमौसमा पुत्र क्यों नहीं दे सकदा। जरा रात हो लैन दे, सुतियां नू सौ लैन दे, खड़ाके मुक लैन दे, गलियां दे शोर खत्म हो लैन दे, मैं करांगा तेरे नाल गल। अच्छा बंद कमरा है, कुंडी लगी हुई है, कल्ले पे मंगते ने। अल्लाह फरमांदा है मंग मंग, उच्ची मंग ते भावें हौली मंग। जे मैं फैसलाबाद ते रज़ाबाद के इलाके ते वाबियां दी मसीत ते सुन्नी मौलवी बुला के नहीं समझ आई यार,
میں مولوی بلا کے جے تیری دعا دا ذکر اتھے نہ کراواں قرآن کہندہ اِذْ نَادَى رَبَّهُ نِدَاءً خَفِيًّا او تے ہولی ہولی پہ ندا کر دے سن اللہ اللہ پتر دے اللہ پتر دے اللہ انہاں ہولی آکھے اللہ پتر دے تے رب نے اچھی آکھیا ویکھو زکریا کیویں پیا منگ دے میرے بوئے تے کیویں پکا رہا ہے انی عمر گزر گئی ہے کسی جگہ تے جھاڑو نسو پھیریا لے ککڑ تے دے پتر نسو آکھیا یا بابا شاہ جمال پتر دے ویرتا لال نہیں یا رب ذوالجلال پتر دے میں مالا مال آواز آئی گھبرانا نہیں پتر منگی آئی میرے کلو کم دی شاہ دے مانگا بیٹا تیرا ہوئے گا رسول میرا ہوئے گا تے ناوی تو نہیں رکھنا ناوی میں یحییٰ رکھ کے بھیج رہا ہوں میرے کلو منگڑ والے شاباش ہے دعا کرو اج توحید دی برکت نال ختم قرآن دی برکت نال رمضان دی برکت نال جتنے بے اولاد جوڑے نے اللہ سب نو نیک اولاد عطا کرے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول کرے انشاءاللہ تفصیل نال کدی زندگی رہی تو پھر واقعہ بیان کریں گے اللہ ٹوٹیاں پٹیاں گلاں قبول کرے لیکن نیکی دا مہینہ جے سخاوت دا مہینہ جے ایک میرے نال ساتھی بڑا